اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن ایک درخت دے تھلے ستے ہوئے نے، کسے جنگ دا موقع ہے، اللہ دے پاک پیغمبر آرام کر رہے ہیں تے اپنی تلوار مبارک اس درخت دے نال لٹکائی ہوئی ہے تے جڑے مشرک تے منافق تے کافر لوگ سن وہ ہر ٹائم اللہ دے پاک پیغمبر دے نقصان واسطے سوچ دے رہندے سن۔ ایک بندہ مشرک ہے، اس نے ویکھیا ہے کہ اللہ دے پاک پیغمبر کلے ستے ہوئے ہیں، تلوار بھی لٹکی ہوئی ہے، ربو سبب لگ گئے، بندہ بھی کول کوئی نہیں، وہ کہنے لگا اج میں تلوار پھڑ کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو شہید کر دینا، نہ یہ جنگاں رہن گیاں، نہ کوئی معاملہ رہے گا، نہ لڑائیاں رہن گیاں، ساڈے دین نو جڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ہر روز آئے دن سانو آندے کہ مشکل کشا صرف ایک گل ہے، اج میں کل سارا قصہ ہی ختم کر دینا۔ وہ مشرک آیا، آ کے آرام دے نال تلوار اتاری، تلوار اتار کے انج کر کے مارن لگ گئے تے اللہ دے پاک پیغمبر دی اچانک نیند جڑی او تو بیدار ہو گئے۔ اللہ دے پاک پیغمبر نو کافر کہندا ہے اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، کون ہے جڑا تانوں بچائے گا میرے کولوں؟ ہون میرے ہاتھ دے اندر تلوار ہے، ہن ایک سیکنڈ لگنا تے تساں شہید ہو جانا، میں تہاڈا جڑا ہے وجود میں تانوں شہید کر دینا ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نو جس وقت کہنے لگا کہ کون بچائے گا تانوں میرے کولوں، اللہ دے پاک پیغمبر دا دل چونکہ ہر ویلے اپنے مالک نو یاد کردا رہ جاندا سی تے اللہ نے اس امت واسطے سبق رکھنا سی۔ اللہ دے پاک پیغمبر فرمایا فٹ اللہ، صرف اللہ دی آواز کڈیے تے اس کافر دیاں لتاں اوتے تے سر تھلے تلوار ہتھوں ڈے پئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے تلوار چکی تے فرمایا ہن دس تینوں میرے کولوں کون بچائے گا؟ تے مشرک بڑا نام مراد ہوندا، پھر رکھ لگا نہیں بادشاہ تسی بڑے رحم دل ہو، مینوں معاف کر۔ اللہ دے رسول نے فرمایا جا دفع ہو جا، تینوں معاف کیتا۔ جس وقت اس نے ویکھیا کہ اتنا رحم والا پیغمبر، اتنی شان والا پیغمبر کہ جنہاں نو میں قتل کروں سا شہید کروں سا انہاں نے مینوں معاف کر دیتا ہے تے کہنے لگا محمد بن عبداللہ مینوں انج لگدا ہے کہ تہاڈا دین کوڑا نہیں، تسی بھی سچے ہو تے تہاڈا دین بھی سچا ہے، پڑھاؤ کلمہ مینوں تے اوتھے مسلمان ہو گئے۔ اللہ فرماتا ہے سکھ قرآن کو لو، سکھ میرے پیغمبر دی حدیث کو لو، میرے پیغمبر کو لو، سکھ میرے پیغمبر دی زندگی تو سکھ تو یقین کس طرح رکھنا۔ مگر افسوس ہے اج تینوں تے مینوں کوئی دکھ آ جائے، اسی 7 دروازے دماں والے تے 7 دروازے تویزاں والے تے 7 درباراں تو چکر لا کے پھر جس وقت ساڈا کسے پاسے نہیں چلدا تے پھر اسی آنے اللہ ہن تو چا کر۔ اللہ فرماندا ہے ایہو جے بندے مینوں نہیں چاہیے بلکہ عبادک منہم المخلصین۔ اللہ نو فرید شیطان نے بھی آکھیا اللہ میرا حملہ تے میرا اثر تیریاں اونا بندیاں تے نہ ہوئے گا جڑے تیرے مخلص بندے ہوئے، جڑے خالص تیرے بندے ہوئے، میں شیطان دا اثر بھی اونا دے اتے نہیں چلنا۔ اللہ فرماتا ہے مینوں خالص بندے چاہیے، ایسے بندے چاہیے جڑے ہر وقت اپنے دل دے اندر میں رب دی یاد رکھن، جڑے ہر وقت جنہاں دے دل دے کوٹھیاں دے اندر صرف میں وسدا ہوواں، جنہاں دے دل دے کوٹھیاں دے اندر میں رب دیاں حداں دی قدر ہوے، جنہاں دے دل دے کوٹھیاں دے اندر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت ہوے، مینوں ایسے بندے چاہیے تے ایسے بندیاں دے بارے اللہ فرمایا ہے اللہ عبادک منہم المخلصین، او جڑے